تسی کدی گئے او، نہ تسی کدی ویکھیا اے۔ تسی اپنا ملک چھڈ دیو، اپنا دیس چھڈ دیو، اپنا پنڈ چھڈ دیو۔ سارے تے خوش سن، دو پارٹیاں بڑیاں ای ناخوش سن۔ اک دی گل اج وی سانوں سنائی دیندی اے، لیکن دوسری پارٹی دی گل کوئی نئیں کردا۔ پہلی پارٹی سی سکھ، جنہاں دا پنجاب ٹٹ چکیا سی، جنہاں دا مذہبی گھر ٹٹ چکیا سی۔ جیہڑا لاہور توں بغیر پنجاب پنجاب نئیں، جیہڑا جلندھر توں بغیر پنجاب پنجاب نئیں سی، اوہ دو ٹوٹے ہو چکیا سی۔ اوہناں دا ادھا گھر اودھر رہ گیا سی، ادھے جنمستھان دوسرے پاسے رہ گئے سن۔ سکھ انتہائی مایوس سن، کیونکہ ساڈا پنجاب بابو گرو نانک دا پنجاب نئیں سی، پنجاب مہاراجہ رنجیت سنگھ دا پنجاب نئیں سی، پنجاب برٹش انڈیا دا پنجاب سی۔ تے جیہڑی دوسری وڈی پارٹی ایہدے توں ایکسپٹ ہوئی سی، جنہے اپنی آواز نوں پاکستان واسطے دبا لیا، اوہ مسلمان پنجابی سی، جیہڑا اپنا گھر، اپنا کلچر، اپنا بزنس، اپنیاں زمیناں، اپنیاں جائیداداں